نہیں میرے آقا جنگل جو گزرے نا تے گھرنی پھنسی ہوئی تو انہیں حضور نے کیا یا رسول اللہ، حضور نے ویکھا ادھر ادھر بندہ کوئی نہیں، پھر انہیں آواز لائی، میرے آقا قریب گئے تو جاڑ پھنسی ہوئی سی، عرض کی تھی یا رسول اللہ میرے دو بچے ایس پہاڑ دی پلری طرف تے میں تے آئی سی چارہ کھان تے اگے جاڑ لگیا میں تے پھنس گئی۔ حضور نے فرمایا کیا چاہتی ہو؟ حضور مجھے رہا کر دیں میں آ جاؤں گی۔ ہن جڑے درود شریف نہیں نہ پڑھ دے انہاں واسطے اس ہرنی گل کے کیتی، ہرنی حضور نے فرمایا جی تو نہ آئی تے پھر تے پتہ ہے اس ہرنی نے کیا انہیں کہا یا رسول اللہ جی میں تواڈے فرمان تے مطابق وعدہ کرن تو بعد نہ آئی نا تے میرے اتے اس بندے جتنی لعنت ہوے کہ جدے نام سامنے تواڈا نام لیا جائے تے تواڈے تے درود نہ پڑے جائے۔ ہرنی بھی لعنت پا گئی انہاں تے جے حضور دا نام آوے تے جتیاں چک کے مسیتیوں نس پوندے۔ جی صحابہ درود پڑھیا میں کہتے تے ہرنی بھی درود دی گلاں کرنی تو صحابہ دیاں گلاں کرنی۔ حضور نے انہوں کھول دیتا، اتنی دیر یہودی جاگ پہ جنہیں ہرنی جدے پھنسی ہوئی سی، انہیں کہا ہرنی میری تساں کٹی؟ حضور نے فرمایا آ میں گئی۔ انہیں کہا پھر تساں میرے شکار کٹ دیتا؟ حضور نے فرمایا ہونے آ جاندی۔ انہیں کہا جناب شکار نکلے ہوئے کدی واپس آئیں؟ فرمایا تو ٹھہر تے جان۔ تھوڑی دیر ہوئی تے ہرنی دو میں بچے لے کے آ رہی، اس یہودی نے کیا جلیا تو میرے واسطے پہ لڑنا سی انہاں واسطے تے بچی بھی لے لے تو میں بھی نال چل لیا تیرے واسطے بنا۔ اس یہودی نے رہا کر دیتا تے جاندے جاندے پتہ ہو ہرنی کی کہندی؟ قاضی ایاز نے شفا شریف وچ لکھیا جب حضور نے فرمایا انہیں بھی کلمہ پڑھ لیا یہودی نے بھی تے حضور نے فرمایا چل تو رہا ہے تے جاندے جاندے کہندی سی میں گواہی دینی ہاں تسی اللہ دے رسول ہو، میں گواہی دینی ہاں، میں گواہی دینی ہاں تسی اللہ دے رسول۔ ہاں نستی بھی نال جاندی سی نال کلمہ بھی پڑھتی جاندی سی۔